سونے نبی دا دل وچ قیام سونے نبی دا اچا مقام بھیجے خدا خود درود و سلام سونے نبی دا پیارے نبی دا آدم تو عیسیٰ سارے پیغمبر پیچھے کھڑے نے اقصا دے اندر پیچھے کھڑے نے اقصا دے اندر من لئی امامت اللہ اکبر من لئی امامت اللہ اکبر نبیاں دی صف دا چنیاں امام سونے نبی دا پیارے نبی دا چن دے ٹوٹے کر کے وخاوے پتھرانو سونا کلمہ پڑھاوے پتھرانو سونا کلمہ پڑھاوے پانی دا برتر چشمہ بناوے پانی دا برتر چشمہ بناوے ساکی پلاوے کوثر دا جام سونے نبی دا پیارے نبی دا طائف دلوں کا پتھر وسائے پنڈا لہو وچ بھجیا پیائے پنڈا لہو وچ بھجیا پیائے زخمان دے بدلے دیندا دعائے زخمان دے بدلے دیندا دعائے پھلاں دی بارش جس دا کلام سونے نبی دا پیارے نبی دا محشر نو کا بخشش دا موڑے مینو ڈران دی عملاں دی تھوڑے مینو ڈران دی عملاں دی تھوڑے کملی والے دی شفاعت دی لوڑے کملی والے دی شفاعت دی لوڑے الیاس اس دا ادنا غلام سونے نبی دا پیارے نبی دا مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں بہنوں اور بیٹیوں اللہ رب العالمین دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا حضرات جی وقار میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرن دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے میری مراد اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت بالخصوص تاڑی مسجد دے امام و خطیب محترم مولانا برادرم مولانا طیب طاہر صاحب حفظہ اللہ اونا دا صاحبزادہ حافظ ابو ہریرہ اللہ تعالیٰ تمام دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ عالیہ قبول فرما لے
علاقہ بھر دے معززین اور معزز علماء تشریف فرمانے، محترم قاری عبداللہ طاہر صاحب، برادرم قاری عمر فاروق شاکر صاحب، اور محترم قاری القرآن قاری عمران اصغر صاحب، مولانا عبد المنان عزیزی صاحب، دیگر میرے احباب جماعت، اللہ تعالیٰ تمام دی حاضرین قبول فرما لے۔ جنہاں بچیاں نے قرآن مجید دی تعلیم حاصل کیتی ہے، یقیناً بڑے خوش نصیب نے۔ اے بچے بھی، انہاں دے استاذہ بھی اور انہاں دے والدین بھی، کہ آج دے گئے گزرے دور دے اندر جڑے لوگ اپنی اولاداں نو دین دی تعلیم نال جوڑ دے نے، قرآن و سنت دی تعلیم نال جوڑ دے نے، یقیناً وہ لوگ بڑے بختاں والے نے اور سعادت مند نے۔ میری دعا ہے اللہ انہاں بچیاں نو دین دا عالم اور باعمل انسان بنائے، اور اپنے والدین واسطے اکھاں دی ٹھنڈک اور صدقہ جاریہ بنا دے۔ حضرات ذی وقار، انسان دی زندگی اندر سب تو زیادہ جڑی قیمتی چیز ہے نا، وہ ساڑی زندگی دے لمحات نے، مگر سب تو زیادہ اسی ضائع اور برباد بھی انہاں نو ہی کرنے، حالانکہ انہاں دی قیمت ہی کوئی نہیں۔ قرآن مجید اندر اللہ تعالیٰ فرماندے نے، ان عجل اللہ اذا جاء لا یؤخر، موت والا فرشتہ جدوں تواڈے کول آ جائے گا، موت دا وقت جدوں تواڈا آ جائے گا، پھر او دے اندر ایک لمحے دی تاخیر بھی نہیں کیتی جائے گی۔ تسی پوری دنیا دا مال و متاع دے سامنے رکھ دیو، فرشتے نے تانوں ایک لمحے دی مہلت بھی نہیں دینی۔ تے کی سمجھ جاندی بھی دنیا دے سارے خزانے مل کے ساڈی زندگی دا ایک لمحہ نہیں سانوں دے سکتے۔ ساڈی زندگی دا ایک ایک لمحہ اتنا قیمتی ہے، مگر اسی انہوں ضائع کرنے ہیں، برباد کرنے ہیں، کوئی خیال نہیں کردے۔ مینوں ایک بندہ کہندا ہے، مولانا تسی ارطغرل ڈرامہ ویکھیا؟ میں کہا میں نہیں ویکھیا۔ کہندا پھر تہاڈا حال ہی کوئی نہیں، کہ اسلامی ڈرامہ آیا تو تسی وہ بھی نہیں ویکھیا۔ اچھا یہ بھی شیطان دا مکر ہے۔ انہیں کہا بھی یہ اینج نہیں نا کان پھڑ دے، انہوں اینج پھڑا دے، اسلامی ڈرامہ دے نام تے۔ بھائی اسلام وچ کیڑا ڈرامہ ہے؟ اسلام وچ کوئی ڈرامہ نہیں۔ اسلام دا ڈرامے نال کی تعلق؟ اسلام حقیقت دا نام ہے، کوئی ڈرامہ نہیں اسلامی۔ یہ دھوکھا ہے شیطان دا۔ وہ کہندا جی مولانا میں اس ڈرامے دیاں 600 قسطاں ویکھی، یعنی 600 گھنٹے، کم از کم میرے خیال 1 گھنٹے دی تو ہوندی ہوئے گی قسط، 600 گھنٹے اپنی زندگی دے اس بندے نے برباد کیتے۔ تے قیامت والے دن اللہ تعالیٰ نے اپنے بندیاں دے قدم جما دینے نے، تے پہلا سوال یہ کرنا ہے بھی زندگی دیتی سی کتھے کھپائی؟ 50 سال دی، 60 سال دی، 100 سال دی زندگی دیتی، وہ کتھے صرف کیتی ہے؟ زندگی کیویں گزاری؟ تو اتھے کی دساں گے بھی اسی ارطغرل ڈرامہ ویکھ کے گزاری؟ میرے بھائیو، یہ لمحات بڑے قیمتی نے، انہاں نوں ضائع نہ کرو، انہاں نوں قیمتی بناؤ۔ انسان دی زندگی دا کوئی مقصد ہے، اپنے مقصد نوں پہچانو۔ ایک بندے نوں پتہ ہی نہ ہوئے بھی میرا مقصد کی ہے، تو پھر وہ مقصد نوں حاصل کیویں کرے گا؟ ساڈی زندگی دا مقصد ہے اللہ رب العالمین دے احکامات نوں سمجھنا، پڑھنا، انہاں تے غور و فکر کرنا، اور اپنی زندگی اللہ تعالیٰ دی بندگی دے اندر گزارنا۔ اپنی زندگی نوں نہ ضائع کرو، نہ برباد کرو، انہوں قیمتی بناؤ۔ صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین زندگیاں انہوں بھی ساڑھے طرح تھوڑیاں تھوڑیاں گزاریاں، مگر اپنیاں زندگیاں انیاں قیمتی بنائیاں نے، انہوں انیاں مفید بنائیاں، اپنی زندگی دے لمحات نو ایسے خیر دے کماں تے خرچ کیتا ہے کہ رہندی دنیا تک لوگ صحابہ کردے رہنے۔ انسان مر جاندے نے، شکلاں بھول جاندیاں نے، مگر انساناں دے کردار، انہاں دے اخلاق،
اور انہاں دیاں قربانیاں لوگوں نو یاد رہندیاں اپنی زندگی نو با مقصد بناؤ اور اس زندگی دے اندر کوئی ایسے خیر دے کام کر کے جاؤ کہ لوگ تانوں صدیاں تک یاد رکھیں تسی اکثر علماء خطباء دی زبان دے وچوں نبی پاک علیہ السلام دے ایک صحابی دا نام سندے رہندے ہو سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اے نبی پاک علیہ السلام دو صحابی ہے جنہیں آقا علیہ السلام دی رفاقت دے اندر 3 یا 4 سال دا عرصہ گزارے صرف 3.5-4 سال دا عرصہ نبی پاک علیہ السلام نال گزارے ہے علماء دی زبان تے اتنا کثرت نال نام کیوں آندا ہے صحابی دا چونکہ انہاں 4 سال دے عرصے نو اتنا قیمتی بنایا اتنی محنت نال گزاریا کہ نبی پاک علیہ السلام دے 1.5 لاکھ صحابہ دے وچوں سب تو زیادہ نبی پاک دیاں حدیثاں امت نو حضرت ابو ہریرہ نے پہنچائیں رضی اللہ تعالی اینج دا وقت گزارو نا 7 ہجری دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام نال ملاقات ہوئی اور 11 ہجری دی آغاز وچ نبی پاک علیہ السلام دی وفات ہو گئی مگر انہوں نے اپنے وقت نو کنا قیمتی بنایا آؤ میں آج دی اس نشست دے اندر چونکہ اے قرآن پڑھن پڑھان والےاں دی مجلس ہے دین سکھن سکھان والےاں دی مجلس ہے تے میں نبی پاک علیہ السلام دے اس صحابی دا ذکر کرنا ہے جن نے اپنی زندگی دین سکھن سکھان اندر ہی گزار دی مسجد دا نام بھی ابو ہریرہ ہے قاری صاحب دے پتر دا نام بھی ابو ہریرہ ہے ماشاءاللہ ہاں جی امام دا نام بھی ابو ہریرہ تے آج میری تقریر دا عنوان بھی سیرت ابو ہریرہ رضی اللہ توجہ کرے آجے غور کرے آجے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اصل نام عبد الرحمن بن سخر سی رضی اللہ تعالی مگر آپ دی کنیت اتنی معروف ہو گئی کہ آپ نو ابو ہریرہ ہی بولیا جاتا ابو ہریرہ یعنی بلی والا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی بچپن دے اندر بھی ایک بلی نال بڑا پیار کر دے سن سارا دن اندر کھیل دے تے رات نو ایک درخت تے بٹھا دیں دے تے نبی صلی اللہ علیہ وسلم دی مجلس دے اندر بھی بعض دفعہ بلی نو لے کے آ جاندے سن تے آقا بھی فرماندے سن اے ابو ہریرہ اے بلی والے تو انہوں نے اینی پسند آئی وہ اپنے آپ نو کہلواندے ہی ابو ہریرہ سے رضی اللہ تعالی آپ قبیلہ دوس نال تعلق رکھ دے سن حضرت طفیل دوسی رضی اللہ تعالی ان دی دعوت تے آپ ایمان لے کے آئے 7 ہجری اندر غزوہ خیبر دے موقع تے نبی پاک علیہ السلام نال پہلی ملاقات ہوئی انہاں دی آؤ ہن توجہ کرو ذرا غور کرو اللہ رب العالمین نے اعلان فرمایا خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردائے اللہ رب العالمین فرماندے نے التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون العامرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا اللہ رب العالمین فرما دینے اس آیت کریمہ اندر غالباً سورۃ توبہ دی آیت نمبر 12 میں توڑے سامنے تلاوت کی ہے اس آیت مبارکہ اندر اللہ کم الحاکمین نے اہل امام دیاں کچھ صفتہ بیان کیتیاں نے ان سمجھو صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے اللہ نے کچھ اوصاف بیان کیتے کچھ خوبیاں بیان کیتیاں غور کرے آجے اللہ فرما دینے التائبون پہلی خوبی وہ اللہ کو توبہ کرنے والے لوگ سن استغفار کرنے والے لوگ سن چونکہ انسان خطا کارے غلطی بندے کو ہو جاندی ہے مگر بہترین خطا کار ہوئے
جیڑا غلطی کر لوے تے پھر شرمندہ ہو جائے اپنے رب کو معافی مانگ لوے استغفار کر لوے اللہ فرماندے نے التائبون مومنین دی پہلی نشانی ہے وے وہ اللہ کو توبہ کرنے والے نے استغفار کرنے والے نے التائبون العابدون دوسری خوبی ہے وے وہ اللہ دی عبادت کرنے والے رب دی بندگی دے اندر زندگی گزارن والے اپنے نفس دی پیروی نہیں کر دے اپنی خواہشات دی عبادت نہیں کر دے بلکہ اللہ دی عبادت کر دے نے اللہ فرما دے نے والذین یبیتون لربہم سجدا وقیاما اللہ رب العالمین فرما دے نے اللہ والیاں دی نشانی ہے وے کہ انہاں دیاں راتاں بھی اللہ دی عبادت دے اندر گزر دیاں نے اللہ اکبر اگے اللہ فرما دے نے التائبون العابدون الحامدون فرمایا تیسری خوبی ہے وے وہ اللہ دی حمد و ثنا بیان کر دے نے اپنے مالک دیاں تعریفاں بیان کر دے نے اس زبان دے نال چغلیاں نہیں کر دے غیبتاں نہیں کر دے لوگاں دا مذاق نہیں اڑان دے اس زبان دے نال گالیاں نہیں دین دے بلکہ اس زبان نال اللہ دیاں تعریفاں بیان کر دینے رب دی بڑائی بیان کر دینے اللہ دی کبریائی بیان کر دینے رب دی الوہیت نو بیان کر دینے اللہ دی وحدانیت نو بیان کر دینے اللہ اکبر کے اللہ فرما دینے السائحون اللہ واسطے روزے بھی رکھ دینے روزے رکھن والے یا اللہ دی رستے اندر جہاد کرنے والے اگے اللہ فرما دینے الراکعون الساجدون اللہ دی بارگاہ اندر رکوع بھی کر دینے کہ اللہ دی بارگاہ اندر سجدے بھی کر دینے حضرات محترم غور کرے آجے یہ خوبیاں اللہ نے بیان کیتیاں نے امام دیاں اگے اللہ فرما دینے العامرون بالمعروف لوگاں نو نیکی دی دعوت دین دینے نیکی دا حکم دین دینے والناہون عن المنکر اور برائیاں تو روک دینے برائیاں تو منع کر دینے لوگاں نو والحافظون لحدود اللہ اللہ رب العالمین فرما دینے اللہ اکبر اللہ والیاں دی صفتے وے کہ وہ خود بھی اللہ دی قائم کردہ حدود دی پاسداری کر دینے اللہ فرما دینے وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ ان مومنین واسطے اللہ نے بشارتاں بیان کیتیاں خوشخبریاں بیان کیتیاں اے مومن جنت دے اے مومنین جنت دے وارث نے اے مومنین اللہ دی جنت دے شہزادے نے اے مومنین اللہ دی جنت دے مہمان نے اللہ نے انہاں واسطے خوشخبری بیان کر دیتی ہے کس بات دی خوشخبری اللہ فرما دینے وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ كُلَّمَا رُزِقُوا مِنْهَا مِنْ ثَمَرَةِ الرِّزْقِ قَالُوا هَذَا الَّذِي رُزِقْنَا مِنْ قَبْلُ وَأُتُوا بِهِ متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون اللہ رب العالمین نے نہ مومنہ واسطے بشارتاں بیان کیتیاں نے لہذا اگر چاہنا ہے تینویں جنت دیاں خوشخبریاں سنائیاں جان تے اپنے اندر اے صفتاں پیدا کر اے اوصاف لے کے آ غلطی ہو جائے تے اللہ کو معافیاں منگیا کر اپنا وقت اللہ دی عبادت اندر گزاریا کر اللہ اکبر رب دی تسبیحات نو بیان کریا کر روزہ رکھن دا اہتمام کریا کر رکوع کریا کر
کر، سجدے کریا کر، نماز پابندی نال پڑھیا کر، اور لوگانوں نیکی دی دعوت دیا کر، برائی تو منع کریا کر، تے رات دیاں طریقیاں دے اندر بھی اللہ دیاں حداں نو کراس نہ کریا کر، رب دے حکماں نو نہ توڑیا کر۔ اللہ اکبر، اللہ تیرے واسطے بشارت دیندے نے جنت دی۔ حضرات محترم سیت کریمہ دی اگر تفسیر ویکھنا چاہندے ہو، سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نو ویکھ لو، توجہ کریا جے، غور کریا جے میرے مسلمان بھائیو۔ سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، اللہ تعالیٰ نے عظمت عطا کی تھی، او شان عطا کی تھی، نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھ لے آئے، 7 ہجری دی اندر اپنے اہل خانہ نو لے کے مدینہ طیبہ دی اندر رہائش پذیر ہو گئے، تے مدینے جدوں آئے نا تے لوگاں نو پوچھیا میں نبی پاک علیہ السلام نو ملنا چاہنا وا۔ لوگاں نے کیا اللہ دے نبی خیبر دے میدان اندر اللہ اکبر یہودیاں نال جنگ لڑدے پینے، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ کو ریا نہ گیا، آپ پیچھے ہی چلے گئے خیبر دے میدان دے اندر۔ خیبر دے میدان اچ نبی پاک نال ملاقات کی تھی، تے اللہ دے نبی دا بھی پیار ویکھو اپنے صحابی دے نال۔ میرے پیغمبر نے اللہ اکبر حضرت ابو ہریرہ جدوں پہنچے، جنگ خیبر جڑی ہے او دی اندر اللہ نے فتح عطا کر دیتی سی، جنگ فتح ہو چکی سی۔ حضرات محترم سے جنگ دے جدوں جناب اینڈ ہو گیا نا تے مال غنیمت تقسیم کیتا گیا، میرے نبی نے حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ بھی برابر دا حصہ دیتا دوسرے لوگاں دے نال، دل جوئی کیتی نیو مسلمان دی۔ اللہ اکبر، پھر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنا وطیرہ بنا لیا کہ ہر وقت نبی پاک دے نال ہی ریا کر دے، ہر وقت نبی پاک دے کول ہی ریا کر دے۔ اللہ دے نبی مسجد دے اندر، حضرت ابو ہریرہ بھی مسجد دے اندر۔ اللہ اکبر، اللہ رب العالمین دے محبوب پیغمبر حضرات محترم مدینے دے بازار اندر، حضرت ابو ہریرہ بھی مدینے دے بازار اندر۔ اللہ اکبر، نبی پاک اپنے حجرے دے اندر، بعض دفعہ حضرت ابو ہریرہ بھی نبی پاک دے نال حجرے دے اندر۔ اللہ اکبر، حضرات محترم نبی پاک نال انج دا پیار پہ گیا ہے، انج نال نہ ریا کر دے ہر وقت، اور شوق ذوق تے توجہ کریا جے۔ ایک دن آئے نبی پاک علیہ السلام کول تے کہن لگے اللہ دے نبی میرے دل دی بڑی تمنا، میرے دل دی بڑی وڈی خواہش ہے، میں چاہنا وا میں تہاڈی حدیث دا حافظ بن جاواں، میں چاہنا وا میں دین دا عالم بن جاواں، مگر اللہ دے نبی میرا حافظہ بڑا کمزور ہے، میں گلاں بھول جانا وا، گلاں مینوں یاد نہیں رہندیاں۔ اللہ دے نبی دعا کرو نا اللہ تعالی میرا حافظہ مضبوط کر دے وے تاکہ میں حدیث دا حافظ بن جاواں۔ 28 چک دے رہن والے میرے مسلمان بھائیو، گل اپنے شوق دی ہوندی ہے۔ حضرت ابو ہریرہ نو شوق ہے حدیث دا حافظ بنن دا، دین دا عالم بنن دا۔ ساڈے نوجواناں نو ویکھ لو، انہاں دے شوق بڑے عجیب نے۔ ساڈے شوق نے فلماں ویکھن دے، ڈرامے ویکھن دے، موسیقی سنن دے۔ ساڈے نوجواناں دے شوق نے جناب کالجاں یونیورسٹیاں دے گیٹ مال کے کھلون دے، موبائل چلان دے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دا شوق اللہ اکبر کثرت نال حدیثاں یاد کر لواں، میں دین دا علم حاصل کر لواں۔ اوئے میری ملت دے جوانو، تسی بھی انج دا شوق بنا لو، انج دا شوق پیدا کرو سینے دے اندر، حدیثاں یاد کرنے والے بن جاؤ، قرآن پاک دی آیتاں یاد کرنے والے بن جاؤ۔ میری ماں بہنوں بیٹیو، نبی پاک علیہ السلام تے اترن والی شریعت دا علم حاصل کر لو۔ زندگی علم والے دیے، اللہ اکبر عزت علم والے دیے، مقام علم والے دائے، دین پڑھن پڑھان والے بن جو۔ بڑی معذرت دے نال ساڈے اج 40 سال دے نوجوان انج دے نے جنہاں نو اللہ اکبر نماز جنازہ دیاں دعاواں ہی نہیں آندیاں۔ ماشاءاللہ مانج صاحب آ گئے، قاری تاج دین صاحب بھی ماشاءاللہ آ گئے، اللہ تعالیٰ آنا قبول فرمائے۔ اللہ اکبر، توجہ کرے آجے، غور کرے آجے۔ معذرت دے نال ساڈے اج دے جڑے نوجوان نے 35 40 سال دے نوجوان، انہاں نو نماز جنازہ دیاں دعاواں ہی نہیں آندیاں۔ 60 سال دے بزرگ ہو گئے نے۔ حضرات محترم
70 سال دی عمر نو پہنچ گئے نے، اج تک نماز ہی نہیں سیدھی طرح آندی، نماز دا ترجمہ ہی کوئی نہیں آندا، کیونکہ ساڈا شوق ہی نہیں دین پڑھن پڑھان دا، شوق ہی نہیں دین سیکھن سکھان دا۔ دنیا دے کماں دے اندر سانو بڑے شوق نے تے اسی بڈھے بارے بھی چیزاں دا جناب ہنر سکھ لینے ہاں۔ اسی اللہ اکبر اپنے بچیاں نو دنیا دے کام تے شعبے سکھان واسطے بچپن تو ہی جناب چھڑ دینے ہاں لوگاں دے کول کہ کوئی ہنر سکھ جائے۔ کدی اپنے بچیاں نو دین سکھن واسطے بھی چھڈیا کر، قرآن پڑھن واسطے بھی چھڈیا کر۔ اللہ اکبر، اللہ دی قسم ہے او باپ بڑا بد نصیب جے جنہیں 6 بیٹے سنبھالے، انہاں دا اللہ اکبر خوراک بھی پوری کیتی، انہاں دا لباس بھی انہاں نو لے کے دیتا، انہاں دی ضروریات دا پورا خیال رکھیا، نادا نخریاں دے نال پالیا۔ ہن باپ مر گیا ہے تے پتر نو اینی گل بھی نہیں آندی، ربنا اغفر لی ولی والدیا رب ارحمہما کما ربیانی صغیرا۔ میری اب بزرگا اگر تو اپنی اولاد نو اینی بھی تیاری نہیں کرا کے گیا تے معذرت دے نال تو دنیا تو خسارے چ چلا گیا ہے، تو کچھ نہیں کمائی کر کے گیا، تو کچھ نہیں کھٹ کے گیا دنیا اندر۔ اگر تیرے پتر نو تیرے مرن دے بعد تینو کفن دین دا والی نہیں آندا، تینو دفن کرن دا والی نہیں آندا، تیرا جنازہ پڑھان دا والی نہیں آندا، پھر کی کمائیاں کیتیاں دنیا تے رہ کے؟ اوے میرے نوجوان بھائیو، کی کھٹیا ہے اسی دنیا اندر 30-35 سال دی عمر دی اندر، اگر اسی اس قابل بھی نہیں ہوئے کہ ساڈا باپ مر جائے تے اپنے ابو دا جنازہ پڑھا سکیے، پھر معذرت دے نال اسی زندگی دے 35 سال گواہ بیٹھے ہاں، اپنی زندگی دے 40 سالاں نو پانی وچ بہا بیٹھے ہاں۔ لہذا ویر جی شوق پیدا کر سینے اندر، اللہ اکبر انج دیاں سرتاں وی اپنے دل وچ رکھیا کر، میں دین پڑھنا سکھنا ہے، میں قرآن دی تعلیم حاصل کرنی ہے، یہ دی اندر عمر دا بھی کوئی مسئلہ نہیں، عمر دے جڑے حصے اندر او دین سکھو۔ اللہ اکبر، دین دا جڑا علم ہے اے دی تے ضرورت بندے نو ہر سانس نال پیندی ہے۔ اللہ اکبر، حضرات محترم مفسرین نو پڑھ کے ویکھو، محدثین نو پڑھ کے ویکھو، انہاں نے علم دے متعلق کڑیاں گہریاں گلاں کیتیاں نے۔ اللہ اکبر، ایک محدث فرماندے نے لوگو گل سن لو، علم کھانے نالوں بھی زیادہ ضروری ہے، دین پڑھنا سیکھنا سکھانا کھانے نالوں بھی زیادہ ضروری ہے، چونکہ کھانے دی ضرورت سانو دن اندر 2 مرتبہ یا زیادہ 3 مرتبہ بن جائے گی، مگر علم دی ضرورت بندے نو ہر سانل پیش آندی ہے، علم دی ضرورت بندے نو ہر لمحے پیش آندی ہے۔ لہذا علم پڑھن پڑھان والے بن جو، اپنیاں جوانیاں ضائع نہ کرو، اپنے اوقات زندگی دے برباد نہ کرو۔ 3 گھنٹے بیٹھا فلم تے ہی بیٹھا رہنا ہے، 4 گھنٹے تو جناب موسیقی سندا رہنا ہے، رات جو موبائل تے لگنا ہے تے رات جناب 3 بجے تک تو فیس بک تے واٹس ایپ تے یوٹیوب بھی ویکھدا رہنا ہے۔ اللہ دے بندیا کوئی روٹین انج دی بھی سیٹ کرنا کہ 24 گھنٹیاں دے اندر چل کر کوئی 1 گھنٹہ ہی دین پڑھن واسطے وقف کر لے، مسجد دے اندر نماز پڑھن واسطے آنا ہے، نماز پڑھ کے بیٹھ جایا کر قاری صاحب دے کول، مولانا سانو نبی پاک دی ایک حدیث یاد کرا دیو، سانو فجر دے بعد قرآن پاک دیاں 2-3 آیتاں دا ترجمہ تے معنی مفہوم ہی سمجھا دیا کرو یار، دین پڑھن پڑھان والے بن جو، وگرنہ زندگی برباد ہے۔ اللہ اکبر، حضرات محترم اسی مسلمان ہاں، اسی اہل ایمان ہاں، ساڈا معاشرہ اس قابل ہونا چاہیے، ماں مر جائے تے تھی اپنی ماں نو آپ غسل دے وے، آپ کفن دے وے، باپ مر جائے تے پتر اپنے باپ نو غسل بھی دے وے، کفن بھی دے وے تے باپ دا جنازہ بھی پڑھائے۔ مولانا حافظ محمد یوسف پسروری صاحب حفظہ اللہ کہندے نے جدوں انہاں دے والد محترم دا انتقال ہویا، کہندے نے بہت زیادہ علماء آئے، میں جنازہ پڑھان لگا، میری نظر پئی کہ پیچھے صف اندر میرے استاد کھڑے نے، شیخ الحدیث کھڑے نے، تے میں انہاں نو آ کے آکھیا استاد جی تسی آؤ نا، تسی جنازہ پڑھاؤ، تسی میرے استاد جے، تسی میرے بڑے جے۔ اللہ اکبر، تے استاد جی کہن لگے چل بیٹا خود جنازہ پڑھا، تینوں قادل ہی پڑھایا ہے، تو جنازہ پڑھا۔ آدھے نے پھر میں جنازہ پڑھایا، اور میں باپ فوت ہویا سی، میرے تے رکت تاری ہو گئی، انج رو رو کے
انج میں اخلاص نال جنازہ پڑھایا جنازہ پڑھان دے بعد مینوں استاد جی کہن لگے پتر تینوں ایویں نہیں آکھیا کہ تو جنازہ پڑھا جیڑا تیرے سینے اندر باپ دی جدائی دا غم ہے او میرے سینے اندر نہیں ہے جو تکلیف تیرے تے گزر دی پئی ہے او میرے تے نہیں گزر دی پئی جو باپ دی جدائی دا غم تینوں لگیا ہے او مینوں تے نہیں نہ لگیا جویں اخلاص نال رو رو کہ تو دعاواں منگیاں اپنے ابو واسطے اونج میں نہیں سی منگنیاں حضرات محترم اس قابل بن جو دین پڑھن پڑھان والے بنو سکھن سکھان والے عالم دین بنو حافظ قرآن بنو عالم دین بنو حافظ قرآن بنو عالم دین بنو حافظ قرآن بنو قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو قوم کا قیمتی سرمایہ ہو مستقبل ہو ہر گھڑی سب کی دعاؤں میں تم شامل ہو اپنی تہذیب و روایت کے نگہبان بنو قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو شوق پیدا کرو دین پڑھن پڑھان والا اے ویکھو یار بچیاں دا شوق کسی نو اذان پڑھن دا شوق کسی نو جماعت نال نماز پڑھن دا شوق بچیاں انعام حاصل کیتے نے اے بہت اچھا طریقہ ہے بچیاں نو دین وال لے آن دا بچیاں نو جڑا دین دے نال محبت کران دا بڑا اچھا طریقہ ہے حوصلہ افزائی کرنا انعامات دینا انج دا مسئلہ ہوئے نا سارے ساتھی تعاون کریا کرو سارے بڑھ چڑھ کے نہ کم میں حصہ لیا کرو بچیاں نو ترغیب ملے گی بچے نمازی بنن گے اذان پڑھن دا شوق ہوئے گا اللہ جاندا ہے ایسیاں مسجداں ویکھیاں نے انہوں تاڑے لگے نہیں اذان پڑھن والا بندہ کوئی نہیں لبدا میں اے تاندلیاں والا دریائے راوی دی پرلی سائیڈ تے ایک گاؤں ہے اوتھے ایک دفعہ ایک فوتگی ہوگی کوئی بندہ تعلق آڑا سی تے مینوں کہندا جی اوتھے مولانا جنازہ پڑھانا ہے اسی چلے گئے تے اوتھے گیا تو پھر مسئلہ بن گیا بھی جی اہل حدیث عالم دین کول اسی جنازہ نہیں پڑھانا بریلوی سن ہن جی او مولوی صاحب نو لبو جڑے جنازہ پڑھان گے او مولوی صاحب جڑے او سن او سیپی والے جڑے مولوی ہوندے ہاں جی وہ مولوی صاحب پتہ لگا بھی وہ فلانے ڈیرے چ ہوکا پی رہے ہیں انہوں نے لے کے آؤ انہوں نے لین چلے گئے تو وہ مولوی صاحب آئے تھے انہوں نے ماشاءاللہ ککھ کنڈے دا کوئی پتہ نہیں سیپی والے مولوی صاحب انہوں نے کی نہ میں حیران اس گل تے ہویا میں انہوں نے کہا چلو مسجد نماز پڑھن چلیے تے کہندے نے بھی مولانا ایتھے ہی پڑھ لو میں کہا نہیں یار مسجد پڑھنی مسجد گئے تے مسجد دا دروازہ ہی نہ کھلے دروازہ ہی نہ کھلے بڑا میں کی مسئلہ کیے منڈے نو دیوار تو لنگایا نا بھی اندر شاید کنڈی لگی ہے کنڈی نہیں سی لگی اس دروازے دے اندری سائڈ تے درخت ہو گیا ہویا اے میرا اکھاں ویکھیا واقعہ درخت ہو گیا ہویا 100 گھر ہے پنڈ وچ 100 گھر او جڑا درخت ہو کے تاڈی نسل نو بعد دے وچ دین دا پتہ ہی نہ ہوئے تسی مر جاؤ قبراں وچ پہنچ جاؤ تے تاڈے بچے نو اینی گل وی نہ آوے ربنا اغفر لی والی والدی اینا بھی نہ ہو جملہ آندہ ہوئے انہاں بچیاں تے محنت کرو انہاں دیندار بنا ساڑی حقیقی کمائی ساڑی اولاد جے اے گڈیاں کوٹھیاں تے بلڈنگاں تے پیڑیاں سارا کچھ ایتھے رہ جانا ہے اپنی اولاد نو دیندار بناؤ انہاں نو دین پڑھاؤ تاکہ تسی مار بھی جاؤ تے تاڑے واسطے صدقہ جاریہ بن جاؤ نبی پاک علیہ السلام دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ایڈا شوق ہے اللہ دے نبی دعا کرو نا اللہ میرا حافظہ مضبوط کر دے وے این کر کے نبی پاک دے سامنے کپڑا چادرے حضور نے دعائے رحمت فرمائی اللہ اکبر آقا فرماتے نے ابو ہریرہ کپڑا چک سینے نہ ڈالے حضرت ابو ہریرہ نے کپڑا چک کے سینے نہ ڈالے آئے حضرات محترم حضرت امام شافعی رحمت اللہ تعالیٰ علیہ لکھ دینے نبی پاک دے 1.5 لاکھ صحابہ دے وچوں اگر کوئی سب تو بڑا حدیث دا حافظ نظر آئے گا تے ابو ہریرہ نظر آئے گا
5374 حدیثاں دے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اینا اپنا وقت قیمتی بنایا ہے انج محنت کیتی ہے حضور دی دعا دا سمر بھی ہے تے حدیث یاد کرنے واسطے آپ دا طریقہ کار پتہ کیے محدثین نے لکھیا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے رات دے 3 حصے بنائے سن 3 حصے پہلا حصہ حدیث پڑھن اندر یاد کرن اندر گزار دے سن تے رات دا درمیانی حصہ اپنی نیند پوری کر دے سن آرام دا خیال کر دے سن تے رات دا آخری حصہ اللہ دی بارگاہ اندر قیام کریا کر دے سن اللہ تعالیٰ نے آپ نو حافظ حدیث بنا دیتا عالم دین بنا دیتا اللہ اکبر حضرات محترم مروان بن حکم ایک جناب وقت دا حکمران گزرے آئے بعض لوگ اے مستدرک للحاکم دے اندر صحیح روایت ہے بعض لوگ مروان دے کوڑائے اونا کیا مروان حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نبی پاک دے نال تھوڑا ہی وقت گزرے آئے ایویں کوئی 3.5-4 سال دا وقت گزرے آئے اینے تھوڑے وقت اندر حضرت ابو ہریرہ نے نبی پاک دیاں کثرت نال حدیثاں بیان کرنیاں شروع کیتیاں ہوئیاں نے تے سانو انج لگدا ہے جویں اپنے کولوں ہی گلاں کردے رہندے نے مروان نے امتحان لین واسطے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نو بلا لیا اوئے میری ملت دے جوانو فلماں دیاں سٹوریاں یاد کرنے والے ہو گانے یاد کرنے والے ہو دوڑے مائے یاد کرنے والے ہو جھوٹیاں کہانیاں یاد کرنے والے ہو اللہ اکبر نبی پاک دے صحابی دی محنت تے غور کرے آجے بڑی معذرت دے نال ساڈیاں ماواں بہناں نو اج نچن والیاں دے ہزاراں دے ناماں دا پتہ ہے حضور دیاں بیویاں دے ناماں دا ہی پتہ کوئی نہیں ساڈے نوجواناں نو گان والیاں دا بڑا پتہ ہے نبی پاک دے عشرہ مبشرہ دا صحابہ دی ناماں دا پتہ کوئی نہیں سانو نماز دا علم نہیں سانو قرآن دا علم نہیں اللہ اکبر ہے ویکھے اج محنت حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نو بلا لیا مروان نے کہن لگا جناب ابو ہریرہ سانو کچھ نبی پاک دیاں حدیثاں تے سناؤ نا اسی یاد کرنا چاہنے ہاں تے اللہ دی توفیق و رحمت دے نال حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے تھوڑے وقت دے اندر ہی درجنوں نبی پاک دیاں حدیثاں پڑھ کے سنا دیتیاں نے انہیں پردے دے پیچھے ایک کاتب بٹھایا ہے انہیں ساریاں حدیثاں نوٹ کر لیاں لفظ بلفظ لکھ لیاں نے اللہ اکبر 1 سال دارسہ گزر گیا سال بعد پھر بلا لیا کہنے لگے جناب ابو ہریرہ جڑیاں پچھلے سال تسی سانو حدیثاں بیان کیتیاں وہ سانو بھول گئیاں نے اگر دوبارہ دہرا دیتیاں جاون تے اسی یاد کرنا چاہنے ہاں حضرت ابو ہریرہ نے اللہ دی توفیق نال پھر حدیثاں درجنوں دوبارہ سنا دیتیاں نے آج پھر کاتب نے نوٹ کر لیاں جناب ابو ہریرہ گھر نو چلے گئے نے تے انج کر کے کاتب نو بلا لے آئے مروان کہن لگا دسنا لکھن والیا کنیاں حدیثاں تبدیل ہویاں کنیاں لینا سترہ بدل گئیاں نے کنے جملے تبدیل ہو گئے نے حدیثاں دے دس تے صحیح نہ درا تے کاتب کہندا ہے مروان مینوں اللہ دی قسم ہے جدے قبضے وچ میری جان ہے حدیثاں بدلنیاں یا سترہ چینج ہونیاں یا لفظ بدل جانے تے دور دی گل نے ابو ہریرہ نے تے حدیث بیان کرن دی ترتیب بھی نہیں بدلی ہے اتنی محنت کی تھی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے اپنی شان مصطفیٰ بلندی مصطفیٰ شان صحابہ سیرت سیدنا ابو ہریرہ سیرت سیدنا ابو ہریرہ حضرت مولانا الیاس مدنی صاحب حضرات محترم حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے 3.5-4 سال دی زندگی دے عرصے اندر اتنی محنت کر دیتی ہے اتنا اپنے وقت نو قیمتی بنایا ہے اسی 40 سال برباد کیتی بیٹھے ہیں 60 سال برباد کیتی بیٹھے ہیں سانو نبی پاک علیہ السلام دیاں 10 حدیثاں بھی یاد کوئی نہیں حضرت ابو ہریرہ نے درجنوں حدیثاں سنا اتنا حافظہ مضبوط ہے اور اتنی گرفت ہے اتنی محنت کیتی ہوئی ہے آپ نے دین پڑھنتے لہذا تسی بھی انج دے شوق بناؤ اپنے اندر انج دے ذوق پیدا کر لو اور حضرت ابو ہریرہ رضی اللہ
تعالی عنہ دین پڑھن پڑھان والیاں دے متعلق، دین سکھن سکھان والیاں دے متعلق، اینا قرآن دے قاریاں تے حافظاں تے عالماں دے متعلق حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی نے پتہ کی جذبات سن، کی خیالات سن۔ حدیث پاک تے غور کرے آجے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ایک دن مدینے دے بازار اندر نے، مدینے دے بازار اندر، اللہ تو انہوں بھی لے جائے مدینے جانا جے ماشاء ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سانو تو سجدے کرا دے، نبی دا مصلی او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے، تو رج کے وخا دے، تیرا حرم مولا بڑا ہی نیرالا، میں ویکھاں دوبارہ تو مینو بلالا، میں ویکھاں نظارہ تے لٹلاں بہارا، مینو حجر اسود دے بوسے دلا دے، نبی دا مصلی او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے، تو رج کے وخا دے۔ گل سن والیے، میں مکہ بھی ویکھاں مدینے بھی جاواں، میں سجدے چ پے کے تے رب نو مناواں، میں رب نو مناواں، میری آس مولا کریم آف مولا، میرے سارے عیباں تے پردے تو پا دے، نبی دا مصلی او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے، تو رج کے وخا دے۔ رمضان دا ہووے پاک مہینہ، اکھیاں دے سامیں ہووے بس مدینہ، اکھیاں دے سامیں ہووے بس مدینہ، سحری کرانال افطاری ویلے کھجوراں تے زمزم تو رج کے پلا دے، نبی دا مصلی او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے، تو رج کے وخا دے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ این کر کے حضرات محترم مدینے دے بازار اندر آئے، تے مدینے اندر جڑے لوگ نے وہ اپنے اپنے کاروبار کر رہے نے، دکانداری کر رہے نے، تے حضرت ابو ہریرہ فرماندے نے، اوہ اللہ دیو بندیو تسی کمائیاں کرن نو پے ہو، تے مسجد نبوی اندر نبی پاک دی وراثت ونڈی جا رہی ہے، حضور دی وراثت تقسیم کیتی جا رہی ہے۔ لوگاں نے ویکھیا تعجب کیتا، واقعی ابو ہریرہ فرمایا بالکل مدینے اندر مسجد نبوی اندر نبی پاک دی وراثت ونڈی جا رہی ہے۔ صحابہ کرام نے دوڑ لا دیتی مسجد نبوی وال، چلو اسی بھی کوئی حصہ لے کے آنے آ۔ ہن میں تے ایک غلط فہمی دا ادالہ کراں، متا کوئی بندہ اے سمجھے معاذ اللہ صحابہ لالچی لوگ سن، استغفر اللہ، او دنیا دے مال دے واسطے دوڑ پہ مسجد نبوی وال۔ اور نہیں او سنیا، صحابہ دے متعلق منفی سوچ نہ رکھیا کر، مثبت سوچ رکھیا کر، اے سوچ رکھ صحابہ دوڑ دے پتہ کیوں جاندے نے، اللہ دے نبی دی استعمال کیتی کوئی چیز نشانی سانو ہی لب جائے گی، حضور دی کوئی چیز ساڈے اسے اندر بھی آ جائے گی۔ او صحابہ نبی پاک دے وال بھی سنبھال کے رکھ لیندے سن، حضور دے ناخن بھی سنبھال کے رکھ لیندے سن، نبی پاک دا لعاب زمین تے نہیں سی ڈگن دیندے۔ ان صحابہ نو نبی پاک دیاں چیزاں نال کنا پیار ہوئے گا۔ صحابہ مسجد نبوی اندر آئے، ویکھیا کچھ لوگ نفل پڑھ رہے نے، کچھ لوگ قرآن پاک پڑھ رہے نے، کچھ لوگ ذکر اذکار کر رہے نے، کچھ لوگ قرآن پاک دی تعلیم سکھا رہے نے، اللہ اکبر دین دی احکامات تے گفتگو کر دے پینے، قرآن پڑھ دے پڑھان دے پہ دین سکھ دے سکھام دے پینے۔ لوگ ویکھ کے واپس ٹر گئے مدینے دے بازار اندر، تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اجے بھی مدینے دے بازار دے اندر نے۔ اللہ اکبر، تے صحابہ کہن لگے ابو ہریرہ تو اچھا نہیں کیتا ساڈے نال، کی ہویا؟ کہندے نے تسی
سانو آکھیا اوتے وراثت ونڈی جا رہی ہے، اوتھے تینج دی کوئی گل نہیں۔ فرمایا کچھ نہیں جی ویکھیا ہے، بعد بندے نماز پڑھ رہے سن، بعد قرآن پاک پڑھ رہے سن، کچھ ذکر اذکار کر رہے سن تے کچھ بیٹھ کے قرآن پاک دے احکامات تے گفتگو کر رہے سن، علم سکھا رہے سن۔ تے حضرت ابو ہریرہ فرماتے ہیں پھر تسی کی سمجھدیو کہ دنیا دے درم و دینار نبی پاک دی وراثت ہے؟ اللہ دیو بندیو اے تے میرے نبی دی وراثت ہے۔ اے دین سکھنا سکھانا، قرآن پڑھنا پڑھانا، یہی تے نبی پاک دی وراثت ہے۔ تائیں تے فرمایا العلماء ورثۃ الانبیاء، علماء انبیاء دے وارث نے۔ اللہ اکبر، انبیاء دی وراثت یعنی زمینہ جائیداداں دے وارث نہیں۔ اللہ اکبر، علماء انبیاء دی اللہ اکبر دینی تعلیم دے وارث نے، دینی پیغام دے وارث نے۔ اوے سونےو اپنے بچیاں نو انبیاء دا وارث بناؤ۔ کوئی بچہ کسی ایم پی اے دا وارث، کوئی ایم این اے دا وارث، کوئی نمبردار دا وارث، کوئی چودھری دا وارث۔ اے جڑا قرآن پڑھن پڑھان والا جے اے پاویں ماڑے جے کردا اے تے پاویں کالے رنگ دا اے، اے عام بچہ نہیں، اے اللہ دے نبی دا وارث ہے، اے انبیاء دا وارث ہے، اے نبیاں دی جماعت دا وارث ہے۔ لہذا دین پڑھن پڑھان والے بنو۔ اللہ اکبر، ساڈے بندیاں دا دین بن گیا ہے، نہیں جی مولوی نہیں بنانا، اینو جناب اسی بریگیڈیئر بنانا ہے، اینو انجینئر بنانا ہے، اینو پائلٹ بنانا ہے، اسی اینو افسر بنانا ہے، اینو مولوی نہیں بنانا، اینو قاری نہیں بنانا، اینو حافظ نہیں بنانا۔ حضرات محترم کس وجہ تو اخے نہیں جی مولویاں دی عزت نہیں ہوندی؟ مینوں ایمانداری نال دسو سنیا، اللہ اکبر ہے تیرے پورے علاقے دے اندر قاری ایوب عزیزی صاحب دی لوگ عزت کیوں کر دینے؟ قاری طیب طاہر صاحب دا احترام کیوں کر دینے؟ عمر فاروق شاکر صاحب دا احترام کیوں کر دینے؟ اے تواڈے ویر الیاس مدنی دا استقبال لوگ کیوں کر دے پیسن؟ اسی کسے جگیردار دے پتر نہیں، اسی چودھریاں دی اولاد نہیں، اسی ایم این اے ایم پی اے نہیں۔ اے سونے اے ساریاں برکتاں دین دیاں نے، اے ساریاں برکتاں رب دے قرآن دیاں نے۔ اج تواڈے ورگے بھرا پیار کر دینے، دوروں سلام لین واسطے، دوروں ملن واسطے آندے نے۔ اے برکتاں دین دے علم دیاں نے۔ تسی بھی اپنے بچیاں نو دین پڑھاؤ، خود بھی دین پڑھن پڑھان والے بن جو۔ اللہ دی قسم دین وچ بڑی عزت جے، علم دے اندر بڑی خیر جے، بڑا اللہ تعالی نے لطف رکھے نے علم دے اندر۔ دین پڑھن پڑھان اکھے نہیں بھکھا مارنا ہے۔ میں جی حیران ہونا، تسی غازی آباد مین روڈ تے ویکھے ہون گے جلوس کر دے، ہڑتالاں کر دے اور جناب روڈ بلاک کر دے ڈاکٹر، تسی ویکھے ہون گے پولیس والے، تسی ویکھے ہون گے سکول ٹیچر، تسی ویکھے ہون گے جناب مختلف سرکاری اداریاں دے ملازمین۔ کدی مولوی بھی ویکھے جے روڈ بلاک کر کے کھڑوتے؟ حرمت قرآن واسطے تا کر دے نے، حرمت رسول واسطے کر دے نے، اس واسطے کدی کہ ساڑیاں تنخواہاں وداؤ تھوڑیاں، حالانکہ سب تو تھوڑیاں تنخواہاں ہے بھی انہاں دی، جننے ادارے نا سب تو تھوڑیاں تنخواہاں علماء دیاں نے، مگر توانو کتے ہڑتال کر دے، روڈ بلاک کر دے نظر نہیں آنگے۔ وہ دی وجہ پتہ ہے کی ہے؟ اللہ رب العالمین نے انہوں حوصلے دیتے نے، صبر دیتا ہے تے برکت دیتی ہوئی، دین اچ برکت بڑی ہے۔ تے پھر دسو اکھے مولوی بنا کے بھکھا مارنا ہے، تے اے جنہاں نو تسی انجینئر پائلٹ بنایا تے جناب بریگیڈیئر بنایا، وہ تو روڈ بلاک کیتی پھر دینے ساری تنخواہ۔ وزیر اعظم ساڈا کہندا سی پچھلا بھی میری تنخواہ وداؤ تھوڑی۔ اللہ اکبر، لہذا دین دے قریب آجو، عزت دین والے آن دیجئے، اللہ اکبر، عظمت دین والے آن دیئے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرما دینے، دین سکھنا سکھانا، قرآن پڑھنا پڑھانا، یہی تے نبی پاک دی وراثت ہے۔ لہذا میرے محترم بھائیوں اور بیٹیوں اور میریوں بیٹیوں بہنوں، دین پڑھن پڑھان والے بن جو، دین دے قریب آجو، بڑا مقام، بڑا علی شان عزت تے عظمت لبے گی۔ اللہ کو آج تے اللہ دا فضل ہی بڑا ساڑھے تے، ساڑھے کول بڑے بڑے بہترین ادارے موجود نے، بڑے بہترین استاذہ کرام موجود نے، کھانے بڑے اچھے اچھے،
صاف ستھریاں وردیاں، ایک جیسا صاف ستھرا مال، بڑے سونے سونے ادارے نے ساڑے کول۔ اللہ اکبر، اے غازی آباد دے اندر مرکز ریاض الجنہ ساڑی جماعت دا کتنا پیارا ادارہ ہے۔ چیچا وطنی دی اندر ماشاءاللہ کتنے ساڑے ادارے نے، حضرات محترم سائی وال دی اندر کتنے ادارے نے، اگے جناب ہر شہر دی اندر اللہ نے آج سہولتاں دیتیاں نے، مسجداں دی اندر بڑے اچھے مال، گاواں پنڈاں دی اندر میں ویکھے آئے قرآن پڑھان دے بڑے اچھے انداز اپنائے جاندے نے۔ اللہ اکبر، صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے جدوں دین دی تعلیم حاصل کیتی ہے، حضرات محترم بھکھیاں رہ کے دین دی تعلیم حاصل کیتی ہے، مہینے مہینے دا سفر کر کے دین دی تعلیم حاصل کیتی ہے۔ اس دور دی اندر جدوں بڑی مشکلات سن، کئی دن کھانا نہیں سی لبیا کردا، فاقیاں دے اندر دین دی تعلیم حاصل کیتی ہے۔ آج تے مدارس دے اندر ماشاءاللہ مینیو بنے ہوئے نے، فلاں دن بکرے دا گوشت ملے گا، فلاں دن کٹے دا ملے گا، فلاں دن سبزی ملے گی، بہترین قسم دے کھانے، تین ٹائم دے کھانے۔ اللہ اکبر، بہترین استاد اکرام دیاں نگرانیاں، صاف ستھرے مال نے، تے صحابہ نے پتہ دین کیویں سکھیا ہے۔ اللہ اکبر، سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے کوہلی بیٹھے رہندے تے اللہ دے نبی کولوں حدیثاں سنیا کردے، مسجد نبوی چھڑ کے نہیں سی جایا کردے، کتے میں باہر جاواں تے اللہ دے نبی کوئی حدیث ارشاد فرمان تے میں محروم ہی نہ رہ جاواں اس حدیث تو، نو کوہلی ریا کردے۔ تو بعض دفعہ بھوک دی وجہ کر کے غش کھا کے گر جایا کردے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ گر جایا کر دے۔ اندھیرے دے اندر صحابہ انہاں دے بدن دے اتے بھی پیر رکھ کے نکل جاندے، بعد پتہ لگ دے تھے ابو ہریرہ گرے پیسن، انج فاقیاں دی کیفیت سی، انج جناب علم سکے حضرت ابو ہریرہ نے۔ مشہور زمانہ روایت ہے، ایک دن انج بازار اندر کھڑے نے تے آپ نو بڑی بھوک لگی ہوئی ہے، بڑی شدت دی بھوک لگی ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آئے کہ حضرت ابو ہریرہ فرماندے نے جناب ابو بکر مینوں اینا دو ایتاں دا ذرا ترجمہ معنی مفہوم تے سمجھا دیو، کیڑیاں آیتاں؟ فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا۔ ایتاں پڑھیاں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ، حضرت ابو ہریرہ نے ایتاں پڑھیاں، حضرت ابو بکر صدیق نے معنی دسیا اللہ دے پیارے بندے یتیماں مسکیناں اسیراں نوں کھانا کھلاندے نے، فقط اللہ دی رضا واسطے کھلاندے نے۔ حضرات محترم گل دس کے اگے چلے گئے، حضرت ابو ہریرہ دا ذہن تے سی کہ ایتاں سناواں گا انہوں پتہ لگ جائے گا ابو ہریرہ نوں بھوک لگی ہے تے مینوں کھانا کھلا دین گے، مگر حضرت ابو بکر صدیق کے گل نہ سمجھ سکے۔ جناب عمر آئے، انہوں نے بھی ایتاں سنائیاں، انہوں نے بھی ترجمہ دسیا تے اگے چلے گئے۔ اللہ اکبر، دل دے اندر ہے کہ کسی نوں دساں تے مینوں کھانا کھلا چھڑے، مینوں بھوک بڑی لگی ہوئی ہے۔ حضرات محترم نبی پاک علیہ السلام آ گئے، اللہ دے نبی تشریف لے آئے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے سونیو اے دو ایتاں دا ذرا ترجمہ معنی مفہوم سمجھاؤ نا، کیڑیاں ایتاں؟ فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا۔ اللہ دے نبی ایتاں نے تے آقا علیہ السلام سمجھ گئے۔ آقا فرماندے نے ابو ہریرہ انج لگدا ہے تینوں بڑی بھوک لگی ہے، پیر بھی ہوئے تے انج دا ہی ہوئے نا، مرشد انج دا ہونا چاہیے۔ یہ تے مرشد ساڈے آندے نے بھی پہلے مینوں کھواؤ نا جو لبدا جے۔ حضور فرماندے تینوں بھوک لگی، اللہ دے نبی بڑی بھوک لگی، تسی صحیح سمجھے، تسی صحیح سمجھے، سنو بھوک بڑی۔ فرمایا چل آ تینوں کلے نہیں لگی، مینوں بھی بڑی لگی۔
مینوں ہی لگی چلا اللہ خیر کرے گا اللہ کو انتظام کردا ہے ہن ویکھیا ذرا توجہ کریا جے غور کریا جے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی بیان کردے نے میں نبی پاک دے نال چلا گیا حضور اپنے ایک حجرے دی اندر اپنی اہلیہ دے حجرے دی اندر چلے گئے تے آقا نے مینوں بھی بلایا ابو ہریرہ تم ہی اندر آ جا بیٹھ گیا نبی پاک دی نظر پئیے ایک جناب پیالہ نظر آیا دودھ دا بھریا ہویا تے آقا فرماندے نے میری اہلیہ محترمہ ایک کتھوں آیا دودھ اللہ دے ربی فلاں صحابی نے تو آڈے واسطے گلایا تسی دوش فرماؤ آیا ہے میں قربان جاواں حضرات محترم میرے نبی دے دل اندر انہاں قرآن پڑھن والیاں دا پیار کنا ہے دین سکھن والیاں دی محبت کنی ہے اور یارہ نہ رل کے 10 تے 15 20 ہزار دیاں کڑائیاں بنوا کے کھان والے تو تے کدی خیال نہیں کیتا نا کہ میں کسے دینی ادارے دی اندر جاواں تے پوچھاں جا کر کے قاری ایوب عزیزی صاحب دسو نا اس ادارے مرکز ریاض الجنہ دی اندر انہاں بچیاں دا کھانا کنے کا خرچہ ہوندا ہے ایک دن دا کھانا میرے ذمہ لا دیو مولانا عمر فاروق شاکر صاحب تسی اپنے ادارے دا ایک دن دا کھانا میرے ذمہ لا دیو اللہ اکبر کدی نہیں انج دا خیال آیا سردی دا موسم آیا ہے اسی اپنے واسطے گرم سوٹ لے گرم جیکٹاں لیاں گرم جتیاں لیاں اللہ اکبر سارے انتظامات بچیاں واسطے بھی بیویاں واسطے بھی گھر والیاں واسطے اوے کدی انج بھی کریا کر کسی دینی ادارے اندر گیا کر تے پوچھیا کر مولانا اس ادارے اندر پڑھن والے جڑے بچے نے انہاں چ کئی یتیم بھی ہون گے کئی بالکل گھروں غریب ہون گے جنہاں دے اللہ اکبر اخراجات پورے نہیں ہوندے تے انہاں کول گرم جرسیاں ٹوپیاں کوئی نہیں مولانا مینوں دسو نا 2-4 کنے بچے نے ایتھے ایسے جنہاں دے گھر والے جرسی نہیں لے کے دے سکدے جنہاں دا باپ کوئی نہیں کمان والا میں انہاں نوں جیکٹاں لے کے دینا میں انہاں نوں جرسیاں لے کے دینا اللہ دی قسم اٹھائی والیا اے بچہ جدے تو خرچ کرنا ہے اے بچہ پڑھ گیا دین سکھ گیا اے بچہ اللہ دے قرآن دا قاری تے عالم دین بن گیا تے چلا گیا اپنے جناب پڑھ کے مدرسے دے وچوں تے اگے جا کے دین لوکاں نوں سنا رہا ہے علماء دی جماعت بیٹھی ہے میں جناب صدقے دل نال کہندا پیا واں اے دا ایک جملہ اللہ تیرے واسطے صدقہ جاریہ بنا چھڈے گا میں چنگی طرح جاننا وا اپنے ان محسنین نوں جدوں میں پڑھیا کردا سی تے میرے حالات انج دے سن کر دے مینوں او بندے بڑی چنگی طرح اج وی یاد نے جڑے کدی کرایہ دے دیا کردے سن جڑے کدی کپڑیاں واسطے پیسے دے دیا کردے سن اللہ کو میں گیمبر دی اندر آغاز کیتا نا جدوں تعلیم دا اے گیمبر ڈیوکاڑا دے قریب حضرات محترم تے گھر دے حالات دے ابو جی مینوں ہر جمعرات نہیں سی لیا سکدے آ کے نہیں سی لین آندے تے اوتھے ایک جناب بھائی جان سن بڑے اچھے انسان نمازی انہاں دا گاؤں قریب سی جمعرات نوں سارے بچے گھر چلے جاندے سن تے میں کلا رہ جاندا سی تے او مینوں کہندا سی پتر تو میرے نال آ جا ساڈے گھر ایک رات گزار لے ساڈے گھر تو دن گزار میں جانا تے اونے کہنا اپنے کپڑے بھی سارے لے لے اونے اپنی بیوی نوں کہنا اے اپنے پتراں طرح ہی ہے چھوٹے بھراواں طرح ہی ہے دین پڑھن والا بچہ ہے کوئی رشتہ داری نہیں سی کوئی بھائی والی نہیں سی کوئی انہاں دے نال میرا تعلق نہیں سی دین دا تعلق سی انہاں نے میرے کپڑے بھی مینوں دھو کے دینے انہاں نے مینوں جناب کوئی نہ کوئی خرچہ بھی دے دینا تے مینوں وہ لوگ بڑی چنگی طرح یاد نے میں رات دی طریقی دے سفراں دے اندر بھی میں انہاں نوں یاد کردا رہنا اللہ جتنے میرے محسنین سن جتنے میرا خیال رکھن والے لوگ سن اللہ سونے آئے میں جڑیاں دن رات تیری بارگاہ دی اندر تقریراں کردا پھرنا وا اللہ اے میریاں تقریراں میرے جملے تینوں قبول نے تے اللہ انہاں دا اجر جویں مینوں دینا ہی میرے ماپیاں نوں دینا ہی میرے ان محسنین نوں بھی عطا کر جنہاں نے مینوں سپورٹ کیتا ہے دین پڑھن دے اندر لہذا ویر جی تسی بھی انج دے کام کرو اللہ اکبر کسے انج دا ایک بچہ مدرسے دا کوئی ایک انج دا مال لے جدی ضروریات دے مسائل پورے نہیں ہوندے ہوندے گھر کوئی نہیں کمان والا کہو مولانا اے بچہ میرے ذمے میں اے دے کپڑے اے دی جُتی اے دا راشن اے دے کھانے اے دے معاملات اللہ دی قسم رب بڑا راضی ہوئے گا تواڈے تے بڑا اے ویکھو نبی پاک علیہ السلام نے ویکھیا دودھ دا پیالہ تے بھوک تے نبی پاک نوں وی لگی ہے یقیناً اہلیہ نوں وی لگی ہوئے گی تے نبی پاک دا صحابی حضرت ابو ہریرہ کولے آقا فرماندے نے ابو ہریرہ پیالہ چکنا چک کے لے آئے تے حضرت ابو ہریرہ دا خیال ہے اللہ دے نبی کہن گے چل ابو ہریرہ پی جا تینوں بھوک لگی سی میں جو پہلے نبی پاک علیہ السلام نوں دس بیٹھا سی کہ مینوں بھوک لگی اللہ دے
دے نبی مینوں ہی کہن گے، پر میرے آقا نو قرآن پڑھن والے ایڈے پیارے نے۔ آقا فرماندے نے ابو ہریرہ جانا پیالہ رکھ دے، او اصحاب صفہ او قرآن پڑھن والے قرآن دے قاری بڑے دنوں تو فاقے اندر نے، انہاں بچیاں نے کھانا نہیں کھادا کئی دنوں تو، ذرا انہاں میرے صحابہ نو لے کے آنا، قرآن پڑھن والیاں نو لے کے آ، دین پڑھن والیاں نو لے کے آ، خرچ کریا کرے نہ بچیاں تے۔ اللہ دے نبی نے اپنے تے بھی ترجیح دیتی ہے قرآن پڑھن والیاں نو، اپنے تے بھی ترجیح دیتی ہے، فوقیت دیتی ہے نہ دین پڑھن والیاں نو، تم ہی انہاں تے خرچ کریا کر۔ اللہ اکبر۔ وہ ایک صحابی نبی پاک علیہ السلام کو آیا، کہندا اللہ دے نبی میرا چھوٹا بھائی تاڑے کول دین پڑھدا ہے قرآن پڑھدا ہے، تے جدوں گھر جاندا ہے نا تے میرے نال گھر بھی جا کے کوئی کام نہیں کراندا، میں ہی ساریاں محنتاں ہی آرام نال پڑھدا ہے تے گھر جا کے موجاں ماردا ہے، تے اینوں کو میرا کام کرایا کرے۔ تے علماء بیٹھے نے، حضور نے کی فرمایا؟ آقا فرماندے نے جا چلا جا، اے دا خیال کریا کر، تینوں جیڑی اللہ روزی دے رہے دی وجہ تو ہی دے رہے، تو یہ تے خرچ کرنا ہے، دا خیال رکھنا ہے، دین پڑھ دیں دی برکت نال اللہ تینوں روزیاں عطا کر رہے۔ اے جڑے مدارس دے اندر بچے بہ کے پڑھ دے نہ صفاں تے، انہاں نوں معمولی نہ جانیا کر، انہاں دی وجہ تو اللہ تینوں روزیاں دے رہے، انہاں دا خیال کریا کرو۔ حضرت ابو ہریرہ میں اطاعت تمہیں صدقے جاواں گئے لے کے آگے سارے صحابہ نو، او درجنوں صحابہ نے جڑے اصحاب صفہ دین پڑھن والے آئے ہوئے نے، تینج لین اندر کھڑے، آقا فرماتے نے ابو ہریرہ چک برتن تے انہاں نو پلانا شروع کر دے۔ ہائے خائے حضرت ابو ہریرہ نے یہ نہیں آکھیا اللہ دے نبی بھوک تے مینوں لگی سی، میں تانوں پہلے کیا ایک پیالہ ہے، اینے بندے نے تے میں پیواں کہ انہاں نو پلاواں؟ بندہ اللہ اکبر دوسرے پیری ہون کھارے ہون اور گالے تے بندے نے ہتھی چیز پکڑی ہوئے تے دوجیاں نو پلا رہا ہوئے، اے اور گالے۔ اللہ اکبر۔ حضرت ابو ہریرہ پر نبی پاک دی اطاعت کی تھی، پلان لگ پہ ایک دو چار بندیاں نے جدوں پی لیا نہ دودھ تے فرماندے میں ویکھیا تے ہون جیے، میں کیا کوئی گل نہیں ابو ہریرہ لب جانا ہے، تینوں بھی لب جانا ہے، اینیاں دے نال نہیں نہ مکھیا تے تیرے تک بھی پہنچ جائے گا۔ پلاندا سارے صحابہ نے پی لیا ہے، تے آقا فرماندے نے ابو ہریرہ تینوں بڑی بھوک لگی سی، چل ہن توں پی لے۔ حضرت ابو ہریرہ فرماندے میں پیتا، رج کے پیتا، سیر ہو کے پیتا۔ آقا فرماندے نے ابو ہریرہ چل ایک واری اور پی لے، ایک واری اور پی لے، ایک واری پھر او بھائی دودھ پیا کرو۔ نبی پاک علیہ السلام نے فرمایا دودھ کامل غذا ہے، یہ نال پیاس بھی دور ہوندی ہے تے بھوک بھی لے جاندی۔ ساڈے اج کل دے منڈے نے نہیں دودھ نہیں پینا، ماں کہندی پتر دودھ پی لو، ماما میں نہیں پیندا دودھ، میں تے سٹنگ پیاں گا، ہے نا؟ تے سٹنگاں والےاں نے ماشاءاللہ 20 سال دی عمر گردیاں دے بیڑے گرک کیتے ہوئے، بوتلاں چل رہی نے جناب، سٹنگ چل رہی، ڈیو چل رہی، کوک چل رہی۔ او بھائیو دودھ پیا کرو، اے دے بڑے فائدے نے، اے دے نال بندے دیاں ہڈیاں مضبوط ہوندیاں نے، دودھ بڑی کامل غذا اللہ دا تحفہ ہے دودھ۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا 3 چیزاں نو انکار نہ کریا کر، انہاں اندر دودھ بھی، کوئی بندہ دودھ پیش کرے انکار نہیں کرنا، کوئی خوشبو دا تحفہ دے انکار نہیں کرنا، کوئی تانوں تکیہ دے بیٹھے نو تے انکار نہیں کرنا۔ دودھ پیا کرو۔ میں تانوں اے بھی نصیحت کراں گا، مہمان آندے نا تاڑے کول، او 2-2 300 دی بوتل لے آ کے پیاندے ہو تے کلو دودھ پلا چھڈو، او دے تو تھوڑیاں دا آئے گا، بوتل نال اوندا بھی بیڑا کرت تے تسی بھی تکلفات دے وچ پے گئے تے دودھ پلاؤ۔ اے عام چیز نہیں جے، اے او تحفہ ہے جڑا معراج دی راتی اللہ نے حضور نو پیش کیتا ہے۔ ویکھو نا ساڈے کول کوئی مہمان آئے اسی چنگی تو چنگی چیز انہوں دینی تے کی خیال ہے؟ اللہ تعالی میزبان ہون تے مہمان آمنہ دا لال ہوئے تے تحفہ دودھ، پھر دودھ تو قیمتی کیڑی چیز ہو سکتی؟ اے ویکھو نا حضرت ابو ہریرہ نے آقا فرماندے نے دودھ پی، حضرت ابو ہریرہ نے اور پیتا، آقا فرماندے نے ابو ہریرہ اور پیتا، کی پتہ لگیا صبر دا پھل میٹھا ہوندا ہے۔ صبر کیتا نا، بولے نہیں اللہ دے نبی مینوں بھوک لگی سی میں پہلے پینا نہیں، صبر کر گئے سارے پلا، اللہ نبی فرماندے تو اور پی، رج کے پیتا۔ حضرت ابو ہریرہ فرماندے انج محسوس ہوندا ہے
جی میں میرے ناخنے چ دودھ محسوس ہونے لگ گیا. میں کہ اللہ دے نبی ہن بس ہو گئی, میں رج گیا, میں سیر ہو گیا. تے پھر نبی پاک نے پیالہ پکڑیا. ہائے ہائے میں صدقے جاواں 28 چک دے رہن والیا, کاش میرا جملہ تیرے سینے چتر جائے تے تینوں سمجھ آ جائے. میرے نبی نو قرآن پڑھن والیاں نے ایڈا پیار ہے, آپ نو بھوک بھی لگی ہے, پہلے قرآن پڑھن والیاں نو دودھ پلایا ہے تے قرآن پڑھن والیاں دا جھوٹا آمنہ دلال نے آپ پیتا ہے. قرآن پڑھن والیاں دا جھوٹا نبی پاک علیہ السلام نے پیتا ہے. بڑی محبت نال, بڑے پیار نال, بڑی عقیدت دی الفت نال پیتا ہے میرے پیغمبر نے. اللہ اکبر. ایسا مالک کوئی نہیں ہے جیسا رب تعالی ہے, ایسا مالک کوئی نہیں ہے جیسا رب تعالی ہے. کوئی نہیں ہے محبوب ایسا جیسا کملی والا ہے. کوئی نہیں ہے محبوب ایسا جیسا کملی والا ہے. دیکھنے والوں نے دیکھا ہے وہ منظر بھی آنکھوں سے, 70 پینے والے ہیں اور دودھ کا ایک پیالہ ہے. 70 پینے والے ہیں اور دودھ کا ایک پیالہ ہے. روضہ انور حجرہ عائشہ ٹکڑا ہے وہ جنت کا, جس میں نبی ہیں صدیق و عمر ہیں, ایک سے ایک نرالا ہے. ہر ایک یار نرالا ہے. میرے نبی چاند کو دیکھو سارے صحابہ تارے ہیں, ان تاروں میں ایک چمکتا حبشی رنگ کا کالا ہے. نبی پاک علیہ السلام دے صحابہ نے انج تعلیم حاصل کی تھی. ایک دن حضرت ابو ہریرہ نا طالب علماں نو حدیث پڑھا رہے تے چھینک آئی تے آپ نے جیب وچ رومال کڈیا ریشمی تے منہ صاف کیتا تے رون لگ گئے. طالب علم کہندے نے استاد جی کیوں روندے ہو؟ کہندے نے مینوں وقت یاد آ گیا, میں چھوٹا ہوندا ایک عورت دیاں بکریاں چراندا سی, جدوں شام نو آندا سی مینوں 100 مینے مار کے روٹی دیندی سی. تیرے کو بکریاں نہیں چرائیاں جاندیاں, رجائیاں نہیں جاندیاں, تانے ماردی سی تے روٹی دیندی سی. حضور دی حدیث دی برکت ہے اج ابو ہریرہ ریشمی رومال جیب وچ رکھدا ہے تے شیخ الحدیث کہلواندا ہے. حضور دی حدیث دی برکت, دین دی برکت ہے. آج ابو ہریرہ نو زمانہ شیخ الحدیث کہندا ہے رضی اللہ تعالی. آؤ دین پڑھو, دین سکھو سکھاؤ, اللہ دی قسمیں دے چ بڑی خیر ہے. وقت اس چیز دا تقاضا کردا ہے. دیکھو 3.5-4 سال دی زندگی دا عرصہ گزاریا ہے نبی پاک علیہ السلام دی معیت دے اندر, تے دین دا اتنا بڑا حصہ امت نو پہنچایا ہے. نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا نیکی دا آغاز کرتا ہے نا اس نیکی چ برابر دا شریک ہے. حضرت ابو ہریرہ نے جنیاں حدیثاں بیان کیتیاں نے, علماء کثرت نال بیان کردے رہندے نے, قیامت تک کردے رہن گے. تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ واسطے سارا صدقہ جاری ہے. کوئی کام انج دا کر کے جاؤ زندگی اندر کہ تسی فوت ہو جاؤ تے لوگ تانوں اچھے لفظاں چ یاد کرن تے تواڈیاں اچھیاں گلاں لوکاں نوں سنان. اللہ کولوں دعا ہے جو سنیا سنایا اللہ سانوں عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین.